قیامت ابھی آ رہے گا پلسی نہ دوزخ میں رکھ دیا جائے گا لوگ کٹ کر کے دوزخ جگہ میں ہوئیں گے علی تیری بڑی شان ہوئے گی ادھکی دی کرنی والے میری کی شان ہوئے گی فرما تو دوزخ کے کنارے پہ بیٹھ جاوے گا نالے دوزخ نہ پکار کے آکھے گا مدینۃ العلم وعلی بابها پوچھا علی اے علم کتھوں لے آئی فرمایا زندگی جو دو کم کیتے حضور کیڑے ملا سفوری فرماتے نے آپ نے فرمایا کہ بچپن چ محمد دی زبان دے چوسے لیندا رہیا تے آخری ویلے جدوں حضور نو غسل دتا تے جڑی اکھاں دی پلکاں تے پانی دے قطرے ٹھہر گئے میں قطرے چوس لے رب نے مینوں نبی دے علم دا وارث بنایا ہے مہیشری والے سچی دسو تو جڑا نبی دی زبان چوسے او تے علی بنے تے جدی زبان چ رب بولے بولو وہ کسی آکھیا سی نا کہ علم خدا نے اینا دیتا جڑا عقلاں وچ نہ آوے عقل خدا نے اینی دیتی علماں ویچنا جڑا میرے علی تے نبی دے علم نے ناپ کے تول کے گن کے دسے آؤ ایک ذکر سیدہ زہرا پاک دا تے دو ذکر نبی دے لالاں دے کر لئیے کہ میری تقریر مکمل ہو گئی نبی کریم علیہ السلام دے دیوانیوں سیدہ کائنات راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادی کونین مخدومہ کائنات مخدومہ امت حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ الزہرا دا شجی بچپن صرف مافت آئیو تے نعرے مار کے ہاتھ اٹھا کے سبحان اللہ کہہ کے لنگر کھا کے ٹور نہیں گیا گھر جا کے جدو چار پائی تے لٹو تے اپنے سینے چی جھپی مار کے بیکھا جی میں مافت تو کدھر خالی تے نہیں آگیا یہ تو آڑے سینے دے آلے دے وچ محمد عربی دے عشق دا چراغ تے دیوہ جلتا ہو یا پھر سمجھا کہ مافت آوان دا بولو پہ گیا کچھ نہ کچھ لے کے جائے سیدہ کائنات دا بچپن ہے نبی کریم علیہ السلام دے خاندان قریش دے اندر کسی دی بیٹی دی شادی آگئی